دے نال کسی نے دشمنی ہو تے کدی اس گھر والا تریف دنیا دا اصول ہے جس گھر دے فرداں نو کسی نہ دشمنی ہے نا وہ اس دی کدی تعریف او دی کردے نے جڑا خود دل دا سجن ہوندا ہے دل دا کی ہوندا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی پہلی حدیث مولا علی فرماندے نے اے حدیث حوالے دیواں نال موضوع کیونکہ کسی دے کہن دے اوتے لگاواں سجنا سوشل میڈیا دے اوتے کیونکہ آج دے دور دے اندر کئی انج دے بھی بدبخت نے جڑے صحابہ کرام حضرت عمر تے کدی بکواس کردے نے کدی صدیق اکبر تے بانگدے نے انہاں نو اج دا موضوع میرا سفید چٹا اور کھڑک دا جواب ہی سجنا اے تقریر انہاں دے سامنے لوہ توڑ آئے گی ہر حدیث دا حوالہ دیواں گا جتھے جتھے میرے نبی دے صحابہ کرام خصوصاً حضرت ابوبکر صدیق اور حضرت عمر دی شان مولا علی نے بیان کیتی ہے یا ابن عباس میرے نبی دے چاچے نے بیان کیتی ہے او بیان کراں گا پہلی حدیث کتاب دا نام فضائل الصحابہ صفحہ نمبر 103 حوالہ پورا دیواں گا جا کے ترجمہ دیکھ لویں صفحہ نمبر 103 مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو امام احمد بن حنبل حدیث لے کے آئی فرمایا حدثنا جعفر کسنا عبید بن معاذ کسنا ابی عن عمرو بن مرہ عن عبداللہ بن سلمہ قال سمعت علی وهو یخطب حضرت سیدنا عبداللہ بن سلمہ صحابی فرماندے نے مولا علی پاک منبر تے تقریر کردے پے سن کون ہے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار منبر تے تقریر کردے پے سن تقریر کردیاں مولا علی نے فرمایا الا اخبرکم بخیر الناس بعد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا لوگو میں تمہیں دسنا وا اس کائنات کے اندر حضور تو بعد شان والا کون ہے زمین کے کی فرمایا اس کائنات کے اندر حضور تو بعد شان والا کون ہے زمین میں نے دس مولا علی منبر تے یہ مطلب حضرت علی جدو منبر تے تقریر کردے سن اس تقریر دے اندر بھی اپنے یاراں دا ذکر ہی کردے سن فرمایا لوگوں اس روئے زمین دے اوتے فرمایا کائنات دے اندر رسول پاک تو بعد بہترین کے ذات ہے لوگوں تو علی داستا بہتر کون ہے فرمایا میں دس میں بہتر کون ہے آپ نے فرمایا لوگوں حضور تو بعد ابو بکر سب تو زیادہ افضل نے کون ہے افضل ہے اچھا میں نے دس اہل سنت عقیدہ کی اسی بھی یہی کہہ رہے ہیں کہ رسول پاک تو بعد افضل کون ہے ماں بعد نبی جین نبیوں تو بعد میرے نبی دی ذات تو بعد افضل کون ہے حضرت ابو بکر یہ مطلب ہے ساڈا کہنا نہیں بلکہ شیر خدا دا کہنا کنہ دا کہنا ہے شیر حضرت علی پاک نے فرمایا ابو بکر فرمایا سب تو افضل ابو بکر ثم قال لوگاں پوچھا اے علی اس تو بعد افضل کون ہے ابو بکر صدیق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار تو بعد افضل کون ہے اتھے توجہ جڑے لوگ ہی کہندے نے اگے جا کے بھی جملہ سمجھاواں گا کہ علی جنوں مہر نہ لاوے او ولی بندا نہیں میں کیا غلط کہندا بیان ہے علی جنوں مہر نہ لاوے تو کہنا ولی بندا نہیں مکتوبہ شریف دے اندر حضرت مجدد الفسانی نے ایک جملہ لکھیا فرمایا لوگوں مولا علی دا اپنا فیض ہے فرمایا اگر علی جنوں مہر نہ لاوے او اگر ولی بندا نہیں ہے تو پھر نقش بندیاں دا امام صدیق اکبر ہے جملہ سمجھ آیا فرمایا حضرت مکتوبات اندر فرمایا علی مہر نہ لاوے اے تے عقیدہ فرمایا شیعہ اے تے عقیدہ یافیہ
آدھے جنہیں نات خامی باز کا بکواس کر جاتے ہیں علی جنہوں محمد نہ لاوے وہ ولی نہیں بندہ تو میں نے دسوں میں نقش بندی ولی کوئی نہیں پھر میاں شریر وانی کی وہ ولی ہے کہ نہیں انہوں نے مور کنوں نقش بندی سلسلہ کنہ دا صدیق اکبر دا اور مجدد الوثانی نے فرمایا جملہ ہی غلط ہے فرمایا علی پاک مہر لاون وہ کامل ولی بندہ یعنی اس سلسلے جو کہ جنہوں صدیق مہر لاوے وہ بندہ ولی نقش بندیاں دے سلسلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ مصطفیٰ یار خدا دی قسم بدو تے چہر دنیا یقین جنگ جہالت جملہ بولنے لگے بھی دیکھتے نہیں وہ صدیق اکبر کو فیض نبوت دا اے مجدد ثانی دا جملہ فرمایا ابو بکر صدیق کو فیض مصطفیٰ دی نبوت دا ابو بکر فیض دندہ مصطفیٰ دی نبوت دا مولا علی کو فیض مصطفیٰ دی ولایت دا فرمایا علی فیض دندہ مصطفیٰ دی ولایت دا اور فرمایا جنہوں مولا علی فیض دندے نے او ولی او بھی بڑھتا ہے کہ جنہوں صدیق اکبر نبوت دا فیض دینا یعنی ولایت دے رستے دے اندر فرمایا او بھی کامل ولی بڑھتا ہے سجنہ تاں کر کے سلسلہ قادری اور قادری سلسلہ اے دی نسبت مولا علی نہ جا کے مل دیئے نقش بندی سلسلے دی نسبت حضرت صدیق اکبر نہ مل دیئے اوہ میں کہنا خدا دی قسم تو کہنا مولا علی جنہوں مور نہ لاوے او ولی نہیں بڑھتا میں کہنا مولا علی نو من لال صدیق اکبر دا غلام بن خدا دی قسم قادری بھی بن جائے گا ابو بکر نو منن والا نقش بندی بھی بن جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد سرکار کی آمد ہاں جی گل سمجھ آئی ہے اے تسی مجھے دسو اے لفظ دا نکھار شاید کوئی کرتا ہو اور میں پورے مطالعے نال میں بولنا چاہ دنیا کائنات کے اندر اس چیز اس گفتگو دا کوئی نچوڑ نہ کیا کہ منو دس ہوئے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وہ تے نقش بندیاں دے امام ہیں انہاں دا سلسلہ ایک اپنا فیض وہ ایک مولا علی پاک نے فرمایا جنوں میں مہر فرمایا میرے بعد افضل کون ہے نبی تو بعد افضل کون ہے مصطفیٰ تو بعد افضل ہے کون ہے بھئی کون ہے کون کہہ رہے ہیں حضرت علی کون کہہ رہے ہیں ایدے ہوتی کل میرا رات 9 بجے مناظرہ ہے اس سے گل سے ہوتا ہے لائی مناظرہ ایک ایرانی ہے او دے نال وہ مناظرہ جی پورا میں یوٹیوب سے اپلوڈ کرا وہ بڑے فخر نہ حوالے لے گیا میں بھی حوالے جمع کی دی کرا میں کہ آج ہی پتر اے تے جو میدان سجے گا پھر دن دسا گے سنیا دے شیر ماما نے کیویں پیدا کیتے ویکھ مولا علی نے فرمایا حضور تو بعد افضل کون ہے فرمایا ابو بکر فرمایا لوگوں مصطفیٰ تو بعد افضل ترین شخصیت ابو بکر صدیق ہے لوگاں پوچھا اے علی اس تو بعد افضل کون ہے فرمایا لا اخبرکم بخیر الناس بعد ابی بکر فرمایا لوگوں میں تو دس نے ابو بکر تو بعد افضل کون ہے فرمایا عمر ابن الخطاب فرمایا ابو بکر تو بعد افضل ترین ذات حضرت سیدنا عمر بن الخطاب کی ذات ہے کون ہے حضرت عمر دی ذات بنو 10 جنہوں مولا علی جیسے افضل کہیں اور ترتیب بھی اسی طرح سے ترتیب اور جملہ اسی طرح مولا علی نے رکھا فرمایا اس تو بعد افضل کون ہے صدیق اکبر تو بعد خلق آدم کون ہے حضرت عمر دی اچھا ایک حدیث ہے تجھا جملہ سن دوسری حدیث سناوا آگ سبحان اللہ اس حدیث نو امام احمد بن حنبل سرکار اس کتاب کے اندر حدیث نمبر 628 آپ فرماتے ہیں ان اکرمہ ان ابن عباس حضور دے چاچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں کہنے صحابی عبداللہ بن عباس بھی حضور دے اہل بیت دے اندر حضور دے اہل بیت دے اندر یعنی نبی دے گھر حضور دا خون مبارک حضرت عباس میرے مصطفیٰ دے چچا نے اگوں انہ دے بیٹے نے عبداللہ ابن عباس میرے 10 خود گھر دی گواہی ملے کہ او زیادہ قبول ہوتی ہے یا باہر دی گواہی قبول ہوتی ہے گھر دی گواہی زیادہ قبول ہے اگے سن عبداللہ ابن عباس دی روایت سن حضرت عبداللہ بن عباس نے فرمایا والذی نفسی بیدہ
فرمایا لوگوں میں اس ذات کی قسم ہے جس ہاتھ کے اندر میری جان ہے میں لوگوں میں اس ذات کی قسم ہے جس ہاتھ کے اندر میری جان ہے ما اخذتها رغبة فيها ولا ارادة استنار على احد من المسلمین فرمایا لوگوں میں جاننا ماں ابو بکر صدیق نے کبھی بھی خلافت لینے کا ارادہ کیتا نہیں فرمایا صدیق اکبر کو میں خود سنیا میں حضرت ابو بکر صدیق نے فرمایا لوگوں میں کبھی خلافت لینے کا ارادہ کیتا نہیں ولا حرصت علیہ یوما ولا لیلۃ قط میں دن رات کبھی سوچیا بھی نہیں کہ میں خلیفہ بنا سرا و علانیۃ تنہائی جو ہوا یہ لوگوں کے سامنے ہوا لوگوں کبھی میں سوچیا نہیں کہ میں خلیفہ بن جاواں اس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی اس گل نوں جڑا بندہ روایت کردا پیا آوے اور میرے نبی دے چاچا دا بیٹا حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار روایت کردے پے نے سجنا اس حدیث اور روایت تو پتہ چلیا میرے نبی دے سارے جتنے بھی گھر والے سن سارے ابو بکر صدیق اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال محبت رکھتے سن تائیں منبر تے کھڑے ہو کے مولا علی اکثر فرماندے سن لوگوں جنوں عمر دے نال پیار ہے اون دے نال مولا علی نو پیار ہے میں لوگوں جنوں عمر دے نال پیار ہے او دے نال مولا علی نو پیار ہے میں ساڈے نال پیار دی شرط ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے یاراں دے نال حضور دے یاراں دے نال کی ہوئے محبت ہوئے فرمایا سارے نال پیار دی شرط ہے کہ مصطفیٰ دے صحابہ دے نال پیار اور حضور دے صحابہ او ابو بکر صدیق اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما سجنا یہ حضور دیو یار نے کہ جنہ نے زندگی دے اندر میرے آقا دے مصلی دے اتے کھڑے دے حضور دے مصلی مبارک تے کون کھڑے ہوئے نے زندگی دے اندر ہی اور اگے سن حضرت سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جس وقت امام احمد بن حنبل اس حدیث میں روایت کیتا فرماتے نے لما غسل عمر بن الخطاب وکفنا وحمل على سريره وقف عليه علي بن ابي طالب فقال والله ما على الارض رجل احب الي من ان القى الله بصحيفته من هذا المسجي حضرت عمر نے جس وقت کفن شریف پہنا کے نا چار پائی تے لٹایا گیا تے مولا علی پاک آئے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے اس جنازے تے کھڑے ہو کے فرمایا لوگوں میں اس ذات دی قسم ہے فرمایا اے جنازے تے جڑا چار پائی تے شخصیت پئی ہے نا فرمایا مینوں کائنات دے اندر ایدو تو زیادہ علی نو پیارا کوئی لگدا ہی نہیں فرمایا جڑا چار پائی دے کیا ہے نا علی نو ایدو تو زیادہ کوئی پیارا لگدا ہی نہیں وہ کیویں پیارا لگے وہ جنہ دے نال محبت ہوے یار اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق اعظم سرکار دی ایک ایک چیز کو سنبھال کے فضائل الصحابہ دے اندر امام دارقطنی ایک حدیث لے کے آئے فضائل الصحابہ ہے سامنے میرے کتاب فضائل الصحابہ حضرت امام دارقطنی علیہ رحمہ دی کتاب آپ نے اس کتاب کے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تو یہ روایت لے کے آئے کہ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک کو نا ایک چادر مبارک سی کی سی چادر مبارک سی وہ چادر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اکثر لینی اس چادر کو لے کے نا حضرت علی نے رویا کرنا چادر کو لے کے رونا آپ دے شاگرد نے ایک دن حضرت علی پاک کو سوال کیتا امیر المومنین یا علی ابن ابی طالب حضور اے تساں جدوں چادر لیندے ہو اس چادر کو لے کے بڑا روندے ہو اے دی اندر وجہ کی ہے کدی چادر ہے فرمایا یار نو یار دی خوبتاں ہوندی ہے جے یار نو یار دے نال پیار ہوے فرمایا اے چادر عام چادر نہیں بلکہ میرے یار فاروق اعظم دی چادر فرمایا کدی چادر ہے عمر دی چادر ہے فرمایا علی نو جدوں عمر دی یاد آوے نا تے
علی چادر نو لے کے تے رو لیندا فرمایا علی نے جدوں عمر دی یاد آندی ہے علی اس چادر نو لے کے رو لیندا فرمایا تاں کر کے یار نو یاد دی حب ہے اور فرمایا عمر دی یاد دے اندر ہی پھر میں رونا فرمایا جدوں عمر دی یاد آندی اس چادر نو لے کے اپنا یار نو یاد کر کے میں رونا وا اگے توجہ کر حضرت ابوبکر صدیق اور حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شان دے اندر دوسری حدیث حضرت عبداللہ ابن عباس نے بیان کی انہوں نے بیان کی تھی عن ابن عباس قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دے چاچا دے بیٹی حضرت عبداللہ بن عباس فرماتے نے نبی علیہ السلام دے کولوں میں سنیا عبداللہ ابن عباس فرماتے ہیں میں مصطفیٰ دے کولوں سنیا رسول کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا میرے نبی نے فرمایا ما فی الجنت شجرۃ الا مکتوب علی کل برکۃ محمد رسول اللہ حضور فرماتے ہیں میرے نبی نے فرمایا صحابہ اکرام نے فرمایا میرے صحابہ جدوں میں جنت دے اندر داخل ہویا ماں میں جنت ہر پتے دوتے ویکھیا لکھیا سی محمد الرسول اللہ میں جنت داخل ہویا تو ہر پتے تے کی لکھیا سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا دوجی جڑی عبارت لکھی سی ابو بکر صدیق فرمایا میں جنت دے پتے دوتے ویکھیا لکھیا پیا وے ابو بکر صدیق عمر الفاروق عثمان ذوالنورین فرمایا پتیاں دے ہوتے پہلے میرا نام لکھیا ہے اس تو بعد میرے یار ابو بکر صدیق دا نام لکھیا ہے فرمایا اس تو بعد صدیق اکبر تو بعد حضرت عمر دا نام لکھیا ہے فرمایا عمر تو بعد عثمان غنی دا نام لکھیا ہے اور سجنا میرے نبی دے صحابہ اس اشعار والے نے اللہ سونے نے فرمایا حبیبا میں جنت کے اندر جنوں بھی داخل کرانگا اے جنت دے جدوں درختاں ویکھن گے فرمایا جنت دے اندر بھی یارا تیرے یاراں دے نام لکھے پاون گے سجنا ایتھوں پتہ چلیا جڑا جنت دے اندر بھی داخل ہوے گا سب تو پہلے داخل ہوندیاں نال ہی اونوں جنت دے اندر بھی مصطفیٰ نو مننا پے گا نبی دے یار ابو بکر صدیق تے فاروق اعظم نو مننا پے گا انہوں مننا پے گا جنت داخل ہوئے گا تو پتیاں دے لکھے ہوئے نام انہاں ناماں دے ہوتے بھی انہوں مننا پے گا کہ اے او یار نے مینوں دسو یار حضرت کرما والی سرکار نے نا انہاں دے کول ایک لفظی آ گیا میں تاں جو حدیث پاک دے حوالے دے نال بولدا پیا اصلاحی موضوع حضرت کرما والی سرکار کو نا ایک راضی آ گیا تو آ کے کہنا کہ جی میرا مناظرہ کرو تو میں کر لے کہندا جی میری دلیل ہے نعوذ باللہ کہندا جی سنو میں حضور دے یار ابو بکر تے عمر نو نہیں مانتا ہے بے ایمان آج بھی لکھاں دنیا میڈیا دے کبھی صحابہ دے بارے چ بول دے کبھی امیر معاویہ سرکار دے بارے چ بول دے کبھی صدیق اکبر تے بھونک دے کبھی فاروق اعظم تے بھونک دے میں کہ یہ دلیل یاد رکھ اے جدا خون حلالی ہوئے گا نبی دے صحابہ دے کبھی بولے گا اے صحابہ دے وہی بھونکے گا جدا خون کبھی حلالی ہو سکتا اے نبی دے یار تے ہوئی جڑے مسلح تے مصطفیٰ دے نال رہے اور جڑے جہاد جو مصطفیٰ دے نال رہے حتیٰ کہ رب نے فرمایا حبیبا جنوں میں مسلح تے کھڑا کیتا جا انہوں میں روزہ جو بھی تیرے نال سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد میں مصطفیٰ کرما والی سرکار نو کہندا جی میں نہیں ماندا فرمایا اچھا یہ دس تو کیوں نہیں ماندا کہندا جی میری ایک دلیل ہے جتھے امام حسن تے حسین ستے رہنا کہنے لگا او زمین دا حصہ 10 میل اگے تک 10 میل دائیں تے بائیں کہندا جتنے امام حسن تے حسین سرکار دے روضے دے قریب نے نا یہ سارے جنتی نے حضرت کرما والی سرکار بھی اگو پھر کامل ولی سن وہ جاہل تھوڑی سن فرمایا اچھا میں 10 امام حسین دی نسبت کدے نال کہندا جی حضور نال
فرمایا حسن دی آہی حضور نا فرمایا اچھا حسن حسین دی نسبت مصطفیٰ دے نال ہو گئی کہ تیرا ایمان ہے کہ 10 فٹ دے 10 میل تک سارے جنتی نے اونا دے نال لیٹے قبرستان والے بھی تو فرمایا میرے 10 جڑے حبیب دے نال حضور دے صحابہ لیٹے دے فرمایا جس جگہ تے مصطفیٰ دے نال مصطفیٰ دے صحابہ لیٹے نے فرمایا جی حسن حسین دی نسبت آج مصطفیٰ دے نال تے تو کہنا 10 میل اگے تے 10 میل پیچھے دائیں بائیں سارے قبرہ والے جنتی نے فرمایا پھر میری سن ابو بکر صدیق دا چہرہ ہی مصطفیٰ دے سینے دے برابر روزے دے اندر فرمایا عمر دا چہرہ ہی ابو بکر دے سینے دے برابر اور فرمایا میرے حبیب نے فرمایا بندہ جس مٹی تو پیدا ہوندہ ہے اسی مٹی دے اندر جاندہ ہے فرمایا ابو بکر دی قبر دی مٹی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی قبر دی مٹی مصطفیٰ دے روضہ پاک دی مٹی کٹھی ہے فرمایا جی حسن حسین دی نسبت نال 10 میل تک قبرستان والے دی عذاب نہیں نہ ہوندہ فرمایا پھر سن صدیق اکبر دے عمر جس جگہ دے روضے چے مصطفیٰ دے نال لیٹے نے نا اللہ دی قسم تو 10 میل کہنا ہے میں کہنا پورا مکہ دے مدینہ تک اللہ تعالیٰ کسی دے عذاب نازل فرمائے نعرہ رسالت اصحابی نبی اصحابی نبی کیونکہ علی کو چاہنے والوں کے دل کالے اجری مولا علی دنال علیہ صدر جری علی پاک نو مگن صدیق اکبر نو من حضرت عمر نو من یا مصطفیٰ دے کسی صحابی دے بارے دے اندر بکواس کر میں کہنا مولا علی دے نال انہوں نے پیار کیتا ہی کوئی نہیں کیونکہ علی پاک ہوئے جنہیں زندگی دے اندر یاران دے ہتھا دے اندر ہاتھ پاک مدینے دا سفر بھی کیتا ہے کیونکہ علی کو چاہنے والوں کے دل کا حالے علی کو چاہنے والوں کے دل کا حالے نہیں ہوتے اور جہاں نور ولایت ہو جہاں نور ولایت ہو وہاں تالے مولا علی پاک نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی جنی شان بیان کی تھی سن ذرا توجہ دینال اگلی حدیث سنا لگائے ان علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار قال ابصر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ابا بکر و عمر مقبلین فقال هذان المقبلان سید کہول اہل الجنت من الاولین والآخرین إلا النبيين والمرسلين لا تخبرهما يا علي مولا علی فرماندے نے میں نبی اسلام دے نال جاندا پیاس مدینے دے سفر دے اندر فرماندے نے مدینے دی گلی دے اندر مصطفیٰ دے نال میں جاندا پیاس فرماندے نے اگوں ابو بکر صدیق تے عمر بن خطاب آئے دوواں یاراں نے ایک دوجے دا ہاتھ پھڑیا پیاسی فرماؤں دے رہے دوہاں یارہ نے ایک دوجہ دا ہاتھ پڑیا پیاسی مولا علی فرماؤں دے رہے حضور سرکار نے جنہوں اپنے دومیں یارہ نو بھی کیا ابو بکر صدیق اور حضرت عمر بن خطاب نو میرے نبی نے مولا علی دے کندھے دے ہاتھ رکھیا فرمایا علی تینوں ایک گل دسنا فرمایا علی میں تینوں ایک گل دسن لگا سجنا مولا علی پاک دی دوہاں یارہ دے نال ذرا محبت میں ایک دے صحیح فرمایا علی میں تینوں ایک گل دسنا حضرت علی پاک فرماؤں دے رہے لوگوں میں اپنے کنا دے نال سنیا میرے حبیب نے جدوں دوہاں یارہ نو دیکھیا میرے نبی نے فرمایا اے علی جڑے سامنے ہوئے دوویں یار آندے پینے اے جنت
کہتا جنت دے اندر فرمایا جنت دے اندر اے سیف العمر جنہیں میری امت شخص مرن گے اونا دونا دے سردار نے فرمایا اے علی جنہیں سیف العمر مرن گے اے اونا دے سردار نے نوجوانہ دے سردار حسن دے حسین نے فرمایا علی اے جنت دے اندر اولین دے آخرین پہلے دے آخرین دے بھی سردار نے اور نبی علیہ السلام نے مولا علی نے جنہیں حدیث بیان کی تھی میرے حضور نے فرمایا لا تخبرہما یا علی علی اینا دومانو دا سینہ میں تیرے نال اے گل کی تھی علی اینا دومانو دا سینہ میں تیرے نال اے گل کی تھی اینو تو چھپا لوی اینا نو یہ گل تو دسری نہیں ہے مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے حضرت عمر تے صدیق اکبر نو یہ گل دسینا کہ مصطفیٰ دے کھولوں میں تو آدھے بارے دے اندر حدیث سنی ہے سجنا لیکن دل دے اندر بڑی بے چانی سی کہ مصطفیٰ نے جو دسیاوے علی تو میں یاران دی شان ہے مولا علی پاک کوفے دے منبر دے کھڑے ہو گئے فرمایا لوگوں میرے نبی نے فرمایا سی ابو بکر دے عمر نو دسنا نہیں ہے لیکن فرمایا لوگوں ابو بکر دے عمر نو دسنا نہیں نبی دی پوری امت نو دسن لگا لبیک یا رسول اللہ لبیک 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 یا لبیک یا رسول اللہ فرمایا انہوں نے تیری حضور نے فرمایا دسنا تو ہم نے دسن تو منع نہیں کیتا فرمایا سنو لوگو پھر جن نبی علیہ السلام نے فرمایا سنا علی اینا نہیں دسنا تو فرمایا پھر تو ہم نے دس سکنا پوری امت نو حدیث بیان کر کے آپ نے نا حضرت عمر کے حضرت صدیق اکبر دی شان سنا دیتی اے حدیث ہے فضائل الصحابہ دے کیلی کتاب ہے فضائل الصحابہ اگلی روایت سن مولا علی پاک تو آج سبحان اللہ اگلی حدیث حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤں دے نہیں قالا علی عن علی قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سجنا نبی نے کنا صحابہ دنال تو بعض کا مولا علی پاک دنال بہت ہی محبت کر دیا میں کہنا مولا علی دنال حد تو حد کے محبت کر جتنا جی چاہے اتنی محبت کر لیکن سجنا اس محبت کے اندر کسی اور یار نو برا کہنی نہ کیونکہ اس تجھے صحابہ نو برا کہنا مطلب ہے نبی دے آل بیت نو برا کہنا سجنا مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا میں اپنے نبی دے قرآن سنیا سی کدھے کو سنیا ہے اچھا حدیث بیان کرنا رہے کون حضرت علی پاک اس بیان تو پتا چلیا کہ مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جو حضور کو سن دے گے نا اپنے یاران دے بارے جو سب کچھ بیان کر دے گے سب کچھ کھول کے بیان فرمایا لوگوں میں اپنے نبی کو سنیا سی ایک دن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضور دے سامنے آئے سن میرے نبی نے فرمایا یا ابا بکر اے ابو بکر ان اللہ تعالیٰ آتانی ثواب من آمن بہی منذ یوم خلق اللہ آدم الى ان تقوم الساعة اے ابو بکر صدیق اللہ سونے نے جنہوں کائنات رو پیدا فرمایا رب العالمین نے حضرت آدم علیہ السلام کی تخلیق تو لے کے قیامت تک جنہیں بھی بندے ایمان لے کے آئے نے ابو بکر صدیق انہاں سارے نے ایمان نو کٹھا کیتا جاوے انہاں دا ایمان ایک طرف ایمان دا ثواب ایک طرف لیکن صدیق اکبر تیرے ایمان دا ثواب ایک طرف تائیں مولا علی نے فرمایا دنیا والے جنہوں قیامت دا روز ہوئے گا میں علی نے اپنے کرنا دنال سنیا میرے حبیب نے فرمایا ابو بکر صدیق اللہ نے ہر بندے دا احسان دنیا دے اتار دیتا ہے لیکن صدیق اکبر جنہوں میدان حشر دے اندر آوے گا اللہ فرماوے گا ابو بکر صدیق ہر بندے دا احسان میں اتار دیتا ہے آج جو منگے گا میں رب اوہی عطا فرما دے گا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
فرمایا جو منگے گا رب وہی عطا فرمائے گا جو منگے گا۔ اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ سجنا ہونا صحابہ دے بارے دے اندر بول دے ہو یار کوئی بدبخت ہو کوئی او بدبخت جنہیں صحابہ دے بارے دے اندر بکواس کرن بے کے میڈیا کے اور ٹکے نے توالے ایمان نے توالیاں نمازاں ایک طرف توالے روزے ایک طرف اور توالے چپے کپے دہاج ایک طرف۔ خدا بھی عزت دی قسم صدیق اکبر نے جنی رات مصطفیٰ دے نال غار چ گزاری ہے اس رات دی گھڑی ایک طرف اللہ سونے نے تیریاں نمازاں نہیں دیکھنیاں جے صدیق اکبر دے نال پیار نہیں رب نے تیرا حج نہیں دیکھنا رب نے تیرے طواف نہیں دیکھنے رب نے دیکھنا ہے کہ صدیق اکبر نے کتنا پیار سی۔ میرے نبی نے فرمایا قیامت کے روز جتنی میری امت حشر کے اندر آئے گی فرمایا رب سونا دیکھے گا جنو صدیق اکبر کے عمر کا پیار ہوئے گا اللہ فرمائے گا فرشتیوں جنو اینا یاران دے نال پیار ہے میں رب نو دے نال آ جاؤں۔ اچھی بات نہ کھو لبیک صحابہ اکرام لبیک صحابہ اکرام اے میرے نبی نے یاران دی شان خدا دی عزت دی قسم سجنا ابو بکر صدیق دی ذات و ذاتی بخاری شریف دی حدیث اگلی سن بخاری شریف دی حدیث سن حدثنا ابو الجمان امام بخاری اس حدیث میں کیا ہے قال اخبرنا شعیب عن زہری قال اخبرنی انس بن مالک الانصاری فکان تابعی النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وخدمہ وصاحبہ میرے نبی دے یار انس بن مالک روایت کر دینے جنہوں نے 10 سال مصطفیٰ دی خدمت کی تھی کتنے سال 10 سال مصطفیٰ دی خدمت کی تھی آپ فرماؤں دینے جدو نبی اسلام دنیا تو جاوان لگے نہیں امام بخاری اس حدیث نو کتاب الاذان دے اندر نقل فرمایا ہے حدیث نمبر 680 امام بخاری فرماؤں دینے جدو نبی اسلام دا آخری وقت سی یعنی حضور بیمار ہوئے نے مصطفیٰ نے فرمایا انا ابا بکرین حضور سرکار نے حضرت ام المومنین اما عائشہ صدیقہ نے فرمایا عائشہ اپنے باپ نے کہا میرے مسلح سے کھڑا ہو جاوے ہم عائشہ اپنے باپ نے بلا ابو بکر صدیق نے میرے یار نے بلا میرے مسلح سے کھڑا ہو جاوے ایتھے میرا سوال ہے اونا کالے کپڑے والے آنے ہوتے جنہیں کہندے نے مولا علی دی خلافت ضروری سی بات دے وچ رسول اللہ تو بعد میں کہنا ظالم و بے ایمانو اگر مولا علی نے خلیفہ بننا سی کہ مصطفیٰ نے زندگی دے اندر اپنا مسلح کیوں نہیں دیتا کیونکہ مولا علی نے دا مجوس حضور نے فرمایا عائشہ اگر آج میرے مسلح دیوتے فرمایا ابو بکر صدیق رکھ لیتا نہ اللہ راضی ہوئے گا نہ محمد راضی ہوئے گا سن بخاری دی حدیث سنا میں لگا بات جو کدے نہ کہن لوگی کہ آلے سنت ہے جھوٹیاں حدیثاں سنو دے سن میرے نبی علیہ السلام نے فرمایا عائشہ یصلی لہم فرمایا عائشہ ابو بکر صدیق نو کہو لوگاں دے امامت کروالے میرے مسلح تے کھڑا ہوئے سجنہ یاد رکھ امام دا نائب امام او دے تو بعد علم والا ہوندہ ہے گل سجنہ والی میں امام یقین ہے آپ سب نائب نے میرے بھائی نے میں ایک جملہ ضمن سمجھاؤں میں کدی سمجھا نہیں میرے تو بعد اہل علم کی میں نہ وہاں تے مسئلہ کنا دس اینا دس تے میں مسئلے تے اینا دی جگہ اٹھ کے ایتھوں کسے نو کھلا رہا
تے لوگ میرے کہنے گے یار تیرے تو بعد علم والا مجوس سی انہوں چھڑ کے تے دوسرے نو کیوں کھلا رہے وہ دے پیچھے تے نماز ہی نہیں تے میں انہوں کھڑا کرنا جڑا میرے تو بعد بہت علم والا میرے تو بعد میرے بہت ارادہ نو حضور نے فرمایا تیاں پتا چلا نبی تو بعد نبی دے صحابہ اکرام دے اندر جڑا سب تو بڑا عالم سی ابو بکر صدیق سی کون سی سجنا مولا علی رضا موجود نے بخاری دی حدیث سن حضور نے فرمایا ابو بکر صدیق نو کہو امامت کروا لے حضرت سیدنا اما عائشہ صدیقہ فرمایا نے میں نبی علیہ السلام نو عرض کی تھی اتصلی للناس وقیما حضور کیا ابو بکر صدیق امامت کروا لے منگے یا رسول اللہ اگر ابو بکر صدیق تواڈے مصلی تے کھڑے ہوئے حضور انہاں کو امامت کروائی جانے نہیں کیونکہ تواڈی یاد انہاں نو ستاوے گی فرمایا عائشہ تواڈا حال بھی یوسف علیہ السلام دیا عورتاں واقعی ہے کہ دل دے اندر تو چاہنی ہے میرا باپ مصلی تے کھڑا ہوئے حقیقت دے اندر چاہنی ہے نہ کھڑا ہو حقیقت دے اندر دل دے اندر چاہنی ہے کھڑا ہوئے حقیقت دے اندر مینوں کہنی پئی ہے کھڑا ہو سکتا نہیں ہے فرمایا ابو بکر صدیق کو مصلی تے کھڑے ہوئے سجنا فصلی ابو بکر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار مصطفیٰ دے مصلی تے کھڑے ہو گئے آپ نے جدو امامت شروع کی دی ہے آپ نے جدو امامت دی تکبیر کہی اللہ اکبر پیچھے صحابہ نے صفحہ بنایا نے انہاں صفحہ دے اندر پیچھے مولا علی بھی کھلوتے نے کون کھڑے نے مولا علی پاک بھی پیچھے کھلوتے نے توجہ فرما ادھر مصطفیٰ کریم دا جتے حضرت صدیق اکبر نماز پڑھا دے سن سامنے حجرے دی کھڑکی مبارک سی اس کھڑکی جو تے پردہ لگا پیا سی حضرت ابو بکر صدیق جدو مصلی تے کھڑے ہوئے نے آپ نے جدو امامت شروع کی دی ہے ادھر مصطفیٰ نے حضرت عائشہ صدیقہ دے مصلی عائشہ صدیقہ دے حجرے دا پردہ ہٹایا حضور نے پردہ تھا ہٹایا کہ دیکھا میرا یار میری جگہ تے امام بندہ کیویں دا لگدا ہے صحابہ فرماندے نے جدو مصطفیٰ نے پردہ ہٹایا ساڈیاں نظراں سجدے تو سیدھیاں حضور دے چہرے تے گئیاں نے کدھر گئیاں نظراں حضور دے چہرہ مبارک دو تے نظراں گئیاں نے سجنا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار بھی دوران نماز مصطفیٰ نو تے دیکھنا شروع کر دیتا حالانکہ امام اور مقتدی واسطے ضروری ہے کہ مصلی والی جگہ دے دیکھے لیکن نانا صحابہ نے دوران نماز اپنیاں نظراں مصطفیٰ وال کر لیاں نے حضور نے پردہ تھلے کر دیتا اتنی دیر ہوئی آقا علیہ الصلوۃ والتسلیم حضور سرکار عائشہ صدیقہ دے حجرے دا دروازہ کھولیا حضور بھی امامت دے اندر شامل ہونے واسطے باہر آئے ہیں حضور بھی باہر آئے پچھوں صحابہ اکرام میں صحابہ اکرام کیونکہ ادھروں پہلے اصول سی دو طریقے نے امام رکبہ دین دے یا نمازی سبحان اللہ کہنے نے فتفا اکثر الناس تصفیقہ یا پچھوں ہلکی جی اس طرح تعلیم آری جاندی ہے صحابہ اکرام دے صفحہ دے اندر اس طرح ہلچل مچ گئی حضرت ابو بکر صدیق نے پتا چل گیا کہ مصطفیٰ اونے پہ نے وکانا ابو بکر یا یلتفت فی صلاتی حضرت صدیق اکبر نو پہلے غور کرتے رہنے پیچھے صحابہ نو کی ہویا وے صفحہ دے اندر ہلچل کری ہے پر سجنا نبیوں دے امام پچھوں دے پہ سن اگے مصلی سے صدیق اکبر کھڑے سن حضرت ابو بکر صدیق نے جدو دل دے اندر کالے آئی ہے کہ مصطفیٰ آ رہے نہیں حضرت صدیق اکبر سرکار فرناکا سا اللہ حضرت صدیق اکبر سرکار اپنا مصلی چھڑنے لگے میرے نبی نے قرآن نمازی ابو بکر نے فرمایا یارا میرے مصلی نو چھڑینا تو امامت کروا حضرت صدیق اکبر پیچھے ہٹ گئے مصطفیٰ آگے آ گئے میرے نبی دی میں اتباع دے اندر صدیق اکبر سرکار نے بھی نماز ادا فرمائی مصطفیٰ نے اس کو بار فرمایا ابو بکر صدیق آج تو بعد جنی دیر میں بیمار تو میرے مصلی دی امامت سنبھالے گا سجنہ تھی مجدد الفسانی نے فرمایا مکتوبہ شریف کے اندر فرمایا تو پتا چلیا جنہوں میرے حبیب نے اپنا امامت مصلی دیتا سی فرمایا جنہوں چھوٹی امامت دیتی سی اوہ صدیق اکبر مصطفیٰ تو بعد نبی دا پہلا خلیفہ بھی حق کے نبی دا یار بھی حق کے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق مصطفیٰ کے ہم سفر
جنہوں مسلح تے کھڑا کیتا انہوں ہی بات جو امامت تے کھڑا کیتا. خدا دی قسم آج دنیا کائنات دی تاریخ دے اندر نہ اس طرح دا کوئی مقتدی ہے نہ کھڑا کرنا اس طرح دا امام ہے. اچھا میں نے دسو میں ایک بندے نے سوال کیا میں کہا یار مولا علی پاک نے 10 تو 12 سال حضرت عمر دے پیچھے نماز پڑھی, صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے پیچھے نماز پڑھی, 11-12 سال دے عرصے حضرت عثمان غنی دے پیچھے نماز پڑھی. میں کہ اگر مانتے نہیں سے او دے کہن دے پاک تے نماز کیوں پڑھی کہندا جی انہوں نے تکیہ کیتا تکیہ کہندے نے جی آج جی کر. میں کہتا ہوں پتہ امام دے خلاف دل چ گل ہوے نا کوئی تے پیچھے مقتدی دی نماز نہیں ہوندی. میں کہ 30 سال سے اپنا 25 سال دے عرصے تک حضرت علی پاک پیچھے نماز پڑھتے ہیں تکیہ کرتے ہیں. میں کہا بھائی مانا مولا علی تو اتنا مشکل سمجھیا. میں کہا علی پاک دی شان ہے علی دا جویں دا ظاہر سی علی دا ایویں دا ہی باطن سی. میں کہا بھائی مانا تکیہ نہیں کیتا بلکہ مولا علی پیچھے نماز پڑھ کے ثابت کیتا ہے دنیا والیو علی نو ابو بکر تے عمر نال جنہ پیار ہے کائنات دے اندر ماں کوئی نال ہے نا جامع نہیں پیار علی دا سنے. مولا علی پاک کو حضور نے ایک نصیحت کی تھی. اے بھی حدیث امام احمد بن حنبل سرکار فضائل الصحابہ دے اندر لکھی ہے کتاب فضائل الصحابہ دی حدیث سن. حضرت علی پاک نے حضور علیہ السلام نے ایک نصیحت کی تھی اور نصیحت بھی کی تھی انہاں لوگاں دے بارے. مولا علی فرماتے ہیں ایک دن حضور دی بارگاہ میں بیٹھا تھا نبی علیہ السلام نے فرمایا علی یادی قوم بعدنا علی میرے بعد ایک قوم آئے گی علی میرے زمانے تو بعد ایک قوم آئے گی ینتحلون شیعتنا جلے تیرے نال محبت دا دعویٰ کرن گے علی تیرے نال محبت دا دعویٰ کرن گے وَلَيْسُ بِشِیَّتِنَا لیکن تیرے محب نہیں ہون گے لَمْ نَبْرَزُوا لَهُمْ نَبَزُ آیَتًا. مولا علی نے پوچھا حضور انہاں دی نشانی کی ہوئے گی کہ محبت دا دعویٰ کرن گے لیکن میرے محب نہیں ہون گے. حضور نے فرمایا ذَلِكَ أَنَّهُمْ يَشْتِمُونَ أَبَا بَكْرٍ وَعُمَرَ. فرمایا اے علی انہاں دی پہلی نشانی یہ ہوئے گی ابو بکر دے عمر نو یار نہیں سمجھتے ہون گے انہاں دے خلاف بد زبانی کرن گے. مولا علی نے عرض کی سنیا مینوں حکم کی فرمایا وَإِذَا لَقِيتُمُوهُمْ فَاقْتُلُوهُمْ فَإِنَّهُمْ مُشْرِكُونَ. فرمایا علی جنہوں ایک دے لوگ تو دیکھیں جنہیں ابو بکر دے عمر نو برا کرن علی جتھے دیکھیں انہاں نو قتل کر چھوڑی کیونکہ اسلام دے اندر مشرک نے. اور سجنا اتھوں پتا چلیا صدیق اکبر تے حضرت عمر دے خلاف بولن والا کبھی مومن ہو سکتا نہیں کہ جڑا انہاں دا یار ہوے کبھی منافق ہو سکتا کبھی منافق ہو سکتا. فرمایا اے علی فإنهم مشركون انہاں دی نشانی یہ ہے کہ مشرک کیوں کیونکہ ثانی اسنائن اذ فی الغار. اللہ فرماتا ہے صدیق اکبر ہوئے دوسرے چو دوسرے میں جدو دونوں غار دے اندر یار یار تو کہہ رہا سی لا تحزن ان اللہ معنا. ابو بکر غم نہ کر اپا دوویں کلے نہیں تیجا اپنے نال خدا وے تیجا اپنے نال رب. ابو بکر جنوں غار چ مصطفیٰ فرماون ابو بکر غم نہ کر اونوں مزار چ بھی تے مصطفیٰ نال ہی لٹایا پیا کتنی شان دے مالک. یار ویکھ ایتھے کوئی بڑی قبر ہونا بڑی شان والا بندہ ہوے او دے نال بندے دی قبر بن جانا سارے رشتہ دار جا کے کہندے یار ساڈا عزیز اس فلانی قبر تے ویکھو دے نال اللہ دا فلانا ولی لیٹے او ولی دے نال ہی میرے دادے دی قبری او ولی دے نال ہی میرے اہل بھرا دی قبری فلانے دی قبری. پچھلے داستیاں ٹھردے نے کہ یار اللہ دے نیک بندے دے نال او میرے دادے دی قبری میرے باپ دی قبری فلان دی قبری. تے میں کہا بھائی مانا پھر دس او کم از کم یہی سوچ رہا محمد دے نال جنہاں دی قبراں نے اور مصطفیٰ دے نال جنے لیٹے پے نے او کنی شان والے نے. رب پھر جگہ دی ہو جتھے میرے حبیب نے فرمایا 70,000 فرشتے سویرے آندے نے 70,000 شام نو آندے نے. تے اللہ نے فرمایا حبیبا صرف مطلب
17,000 فرشتے جنہاں سلام دا اوے تو جویں مرضی کہنا رب فرشتے بڑے بھیجے جنہیں دن رات انہاں نوں سلام کر دے جنہیں رات انہاں نوں سلام کر دے انہاں تے درود پڑھ دے اللہ فرمایا تسی کوئی نہ پڑھو اوے میرے حبیب تے درود پڑھن والا میں خدا بھی موجود ہاں خدا دے فرشتے بھی موجود حبیب تے صحابہ تے درود پڑھن والا خدا بھی موجود ہے خدا دے فرشتے بھی موجود ہیں اللہ تعالیٰ جو سنا ہے عمل دی توفیق عطا فرمائے